پاکستان دے سب توں مقبول لیڈر، پاکستان تحریک انصاف دے چیئرمین تے پاکستان دے وچ 2018 توں بعد 3.5 سال حکومت کرن والے پاکستان دے سابق وزیر اعظم عمران خان نوں اسلام آباد دے وچ رینجر ولوں گرفتار کر لیا گیا ہے۔ عمران خان، جنہاں دے بارے چ آکھیا جا رہیا سی کہ ایہناں نوں گرفتار کر لیا جائے گا، کیونکہ عمران خان نوں گرفتار کرن لئی زمان پارک دے وچ رینجرز نے آپریشن کیتا، لیکن عمران خان دے کارکناں ولوں زبردست قسم دا جیہڑا ہیگا اوہ ری ایکشن ویکھن نوں ملیا، ردعمل ویکھن نوں ملیا، جیہدے وچ عمران خان دی گرفتاری جیہڑی سی اوہ ممکن نہیں ہو سکی۔ تے اس توں بعد پاکستان تحریک انصاف دے کارکناں ولوں ایہہ آکھیا گیا کہ عمران خان ساڈی ریڈ لائن ہے تے اسیں عمران خان ول آن والی ہر میلی اکھ نوں ملیا میٹ کر داں گے تے ہر ودھن والے ہتھ نوں کٹ کے رکھ دیاں گے۔ لیکن عمران خان نوں اس ویلے اسلام آباد دے وچ عدالت توں باہر گرفتار کر لیا گیا ہے۔ عمران خان نوں جیہڑا ہیگا اوہ رینجر ولوں جیہڑا اوہ گرفتار کیتا گیا ہے۔ عمران خان نوں وہیل چیئر توں چک کے تے بکتر بند گڈی جیہڑی ہیگی سی رینجر دی، اوہدے وچ سٹ کے نامعلوم مقام ول منتقل کر دتا گیا ہے۔ تے اوسے ویلے پاکستان تحریک انصاف دے کارکناں ولوں احتجاج دی کال وی دتی گئی ہے تے کارکن جیہڑے کہندے سی کہ عمران خان ساڈی ریڈ لائن ہے، اوہ ہن اگے کی کرن گے؟ سب توں وڈا سوال ایہہ ہے کہ پاکستان دے ہن حالات کی ہون گے؟ پاکستان دے سب توں مقبول لیڈر عمران خان نوں اسلام آباد ولوں گرفتار کیتا گیا ہے۔ اسلام آباد دے وچ عمران خان، جنہاں دے اپر عبوری ضمانت دے لئی اسلام آباد ہائی کورٹ پہنچے سی تے اس دوران انہاں نوں گرفتار کر لیا گیا ہے۔ عمران خان دے اپر منگل والے دن دو مقدمات دی عبوری ضمانت لئی انہاں نے عدالت پہنچنا سی تے انہاں نوں کورٹ پہنچن توں پہلے جیہڑا گرفتار کر لیا گیا۔ ہلے تک ایہہ بالکل وی واضح نہیں ہو سکیا کہ عمران خان نوں کس کیس دے وچ گرفتار کیتا گیا ہے۔ اس موقع تے ایہہ رینجر جیہڑے اہلکار سی، انہاں دی اک وڈی تعداد موجود سی، یعنی کہ پلان کر کے عمران خان صاحب نوں گرفتار کیتا گیا ہے۔ تے رینجر ولوں جیہڑے آلے دوالے لوک ہیگے سی، انہاں دے اپر تشدد وی کیتا گیا ہے تے انہاں نوں کول نہیں آن دتا۔ عمران خان جیہڑے اپنے اپر ہون آلے جنے وی قاتلانہ حملے سی، اوہدے بارے چ عمران خان صاحب کہندے رہے کہ اوہدے وچ پاکستان دے موجودہ وزیر اعظم، سابق اپوزیشن لیڈر شہباز شریف، موجودہ وزیر داخلہ رانا ثناء اللہ تے اس توں بعد انہاں نے جدوں وڈا نام لیا کہ پاکستان دی سب توں وڈی انٹیلیجنس ایجنسی یعنی کہ I S I دے جیہڑے میجر جنرل فیصل نصیر ہیگے نیں، اوہ وی انہاں دے اتے قاتلانہ حملے دے وچ ملوث نیں۔ عمران خان صاحب دا ایہہ کہنا سی تے فوج جیہڑی ہیگی پاکستان دی، انہاں دے کن کھڑے ہو گئے تے انہاں نے اوسے ویلے عمران خان صاحب نوں وارن وی کیتا سی کہ فوج دا جیہڑا ہیگا اوہ امیج خراب نہ کیتا جاوے۔ عمران خان جیہڑے کہ انہاں دے بارے چ ایہہ آکھیا جا رہیا سی، عمران خان دے بارے چ کہ انہاں نوں گرفتار کیتا جائے گا، انہاں ولوں اک زبردست قسم دا ردعمل جیہڑا ہیگا سی، اوہ وی ویکھن نوں ملیا۔ جدوں عوام جیہڑی ہیگی سی، اوہ پاکستان تحریک انصاف دے کارکن جیہڑے ہیگے سی، جدوں اوہ زمان پارک پہنچ کے عمران خان دی گرفتاری روکدے سی، ہن اوہ کارکن جیہڑے ہیگے، اوہ کی کرن گے؟ پاکستان دی سب توں مقبول جماعت پاکستان تحریک انصاف دے سب توں مقبول لیڈر عمران خان نوں اسلام آباد دے وچ رینجر ولوں گرفتار کر لیا گیا ہے۔ عمران خان جیہڑے دو مقدمیاں دے وچ عبوری ضمانت لئی عدالت پہنچے سی، انہاں نوں عدالت توں باہر جیہڑا، کورٹ توں باہر جیہڑا ہیگا، اوہ رینجر ولوں، رینجر دیاں بکتر بند گڈیاں ولوں وہیل چیئر توں چک کے گھسیٹدیاں ہویاں عمران خان نوں جیہڑا ہیگا، اوہ پہنچا دتا گیا ہے اک نامعلوم مقام دے اتے۔ عمران خان جیہڑے بار بار کہندے رہے سی کہ وزیر آباد 3 نومبر نوں انہاں دی ریلی دے دوران جیہڑا انہاں دے اپر قاتلانہ حملہ ہویا، اوہدے وچ ملوث سی فوج، یعنی کہ پاکستان انٹیلیجنس جیہڑی I S I ہیگی، انٹیلیجنس سروسز پاکستان دی سب توں وڈی خفیہ جماعت، اوہدے میجر جنرل فیصل نصیر جیہڑے ہیگے نیں، اوہ اس دے وچ ملوث ہیگے سی۔ عمران خان صاحب جنہاں نوں گرفتار کر لیا گیا ہے تے انہاں دے کارکناں ولوں ایہہ آکھیا گیا کہ عمران خان ساڈی ریڈ لائن ہے، عمران خان نوں کوئی وی ہتھ نہیں پا سکدا۔ پر عمران